رسول کریم علیہ السلام کی زندگی کا مشہور واقعہ تواڈے علم چ ہے کہ نبی علیہ السلام جب ممبر بن گیا، ممبر تے تشریف لے گیا خطبے لی، تو تھم کھجور دا جتے حضور ہاتھ رکھتے تھے، وہ کس طرح رویا، جنہاں بچہ مان تو بچھڑ جاندہ رویا، اس طرح لوگوں نے وہ چیخاں سنی، تے حضور نے اتر کے انہوں چھاتی نہ لایا، تے جب بچہ سسکیاں لیندہ چپ کردا ادھر چپ کیتا۔ اور اس سے بھی مولانا اسلائی صاحب بھی یہ شعر رومی دا لکھیا بھائی جنہاں دیا کھوپڑیاں تنگ انہوں دی عقل سے سماؤندا نہیں، پتھر کتنا رو پیندا لکڑ کتنا رو پیندی، فلسفی کو منکر حناناس، ہاں جی جڑے فلسفی بنے پھردے نا دانشور تے حنانا دے منکر ہے کہ تھم نہیں رو سکدا، از ہوا سے انبیاء بیگانات، انہاں نوں کان اکھاں نہیں ملیاں جڑیاں پیغمبراں نوں ملیاں، اللہ دے نبی سب سن دے ویکھ دے کہ چیز آ گل کہہ رہی ہے۔ چنانچہ مسلم شریف اور ترمذی شریف کے اندر ہے کہ جدوں اللہ نے رسول کریم علیہ السلام اطلاع دیتی کہ تسی اللہ دے نبی، حضور نے فرمایا میں مکے دے اس پتھر نوں پہچاننا جہدے کولوں دی میں گزردا سی تو مینوں آندا سی السلام علیکہ یا رسول اللہ، یعنی پتھر پہچاندا سی کہ اللہ دا نبی ہے۔ اس تو اسی ایویں اپنے کمانڈ وچ بیٹھے ہیں بے انسان کوئی بہت اچھی شے، ہر شے اے دیواراں بھی اے سپیکر بھی اے میز بھی سب زندہ، سب سن رہا ہے، سب ویکھ رہا ہے، تسبیحاں کر رہا ہے، عقل نہیں سن۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ نے فرمایا اساں رسول کریم علیہ السلام دے زمانے یہ برکت ویکھی ہے کہ کھانا کھاندے سی، کھانے چو تسبیح دی آوازاں آؤندیاں، کھانا بولدا سی سبحان اللہ دے رسول علیہ السلام دی برکت نہ آوازاں آؤندیاں۔ اے قرآن مجید پہلا پارا پڑھو، اللہ آندا جڑا تسی ویکھدے جے پتھر تھلے ڈگ گیا یا اے پہاڑ ٹکڑے ہو گیا، تسی یہی کہندے زلزلہ آ گیا یا فلاں ہوا دا اثر ڈگیا، نہیں،